السلام علیکم جی، میں ہاں تہاڈے نال ریاض طلعت۔ تے ہاڑ دی وجہ توں جیہڑیاں اج تک اپنے پنجاب دے وچ تباہیاں ہوئیاں نیں، اوہناں توں بعد بہت سارے جیہڑے نیں اوہ پنجاب چ مسائل پیدا ہوئے تے پانی رکن دے نال کجھ تے پانی جیہڑا اوہ رک گیا، لہہ وی گیا، لیکن اس دے باوجود اس دیاں جیہڑیاں تباہ کاریاں نیں تے اس توں پیدا ہون والیاں بہت ساریاں بیماریاں جیہڑیاں نیں اوہ لوکاں دے وچ آ گئیاں نیں تے لوک اوہناں بیماریاں دے شکار نیں، جس دے وچ مختلف بیماریاں نیں، اوہناں دے اوہ شکار نیں۔ تے اس ویلے اگر سب توں زیادہ اگر اوہناں نوں ضرورت ہے تے اوہناں نوں میڈیکل دی ضرورت ہے، دوائیاں دی ضرورت ہے۔ اس حوالے نال بہت سارے این جی او جیہڑے نیں اوہ پہلے وی لوکاں دی خدمت کر رہے تے پنڈ پنڈ، تھاں تھاں جا کے اوہناں نوں میڈیکل دیاں سہولتاں جیہڑیاں نیں اوہ دتیاں جا رہیاں نیں۔ تے اس حوالے دے نال ساڈے اک متر نیں، دوست نیں، فیصل آباد توں مارٹن ڈے کمپنی نال اوہناں دا تعلق ہے۔ اوہناں دے تعاون نال 5 اکتوبر نوں یارے کی موضع لالیاں دے وچ جیہڑا اوہ کیمپ دا انعقاد کر رہے نیں۔ تے کیمپ دے جیہڑے نیں آرگنائزر نیں، ڈاکٹر محمد اسلم صاحب میرے نال موجود نیں۔ اوہناں نوں پچھدے ہاں کہ اس کیمپ دے وچ تسی کیہڑی کیہڑی لوکاں نوں میڈیسن دیو گے، کیہڑے کیہڑے لوکاں دا علاج کرو گے، کیہڑیاں کیہڑیاں بیماریاں دے حوالے نال تسی اوتھے کیمپ لا رہے ہو تے کون کون ڈاکٹر نیں جیہڑے اوتھے سپیشلسٹ آ رہے نیں۔ تے باقی اسی پچھدے ہاں اسلم صاحب توں۔ جی اسلم صاحب۔ السلام علیکم۔ سب سے پہلے تو طلعت صاحب کا شکریہ کہ انہوں نے ہمیں یہ موقع دیا ہے، اور میں یہ بات ہائی لائٹ کرنا چاہوں گا کہ مارٹن ڈاؤ گروپ نے ایک انیشیٹو لیا ہے فلڈ ریلیف میڈیکل کیمپ کے حوالے سے، اور ہمارے پاس جو ملک پاکستان کے مایہ ناز آئی اسپیشلسٹ ڈاکٹر جنید اقبال قمر صاحب ہمارے ساتھ ہوں گے۔ چنیوٹ کے مشہور و معروف چلڈرن اسپیشلسٹ ڈاکٹر عابد یاسین صاحب ہمارے ساتھ ہوں گے۔ ڈاکٹر ناصر ملک جو کہ چیسٹ اسپیشلسٹ ہیں، ان کی خدمات بھی ہمارے ساتھ ہوں گی۔ اور ڈاکٹر عائشہ امجد جو کہ لیڈنگ گائناکالوجسٹ ہیں، وہ بھی مریضوں کا چیک اپ کریں گی۔ اور فیصل آباد سے آئے ہوئے ڈاکٹر احمد صدیق، ای این ٹی اسپیشلسٹ، ان کی خدمات بھی ہمارے ساتھ ہوں گی۔ اور سب سے بڑھ کے یہ ہے کہ یہاں کے لالیاں کے ہمارے عظیم بھائی ڈاکٹر ریاض بلوچ صاحب، ان کی خدمات بھی ہمیں حاصل ہوں گی۔ اور ڈاکٹر محمد سلیم، میڈیکل اسپیشلسٹ، اور ڈاکٹر عالیہ زہرا جو ہیں، وہ بھی اپنے فرائض سر انجام دیں گی۔ اور اس کیمپ کی سب سے بڑی خوبی یہ ہے کہ ہم لوگ جو ہیں وہ سیمپلز کی بجائے کمرشل اسٹاک جو ہے وہ پیشنٹ کو پرووائیڈ کریں گے، تاکہ ان کو میکسیمم بینیفٹ دیا جا سکے۔ ہماری کمپنی کی بلڈ پریشر کی ادویات ہیں، شوگر کے حوالے سے ادویات ہیں، ملٹی وائٹامنز ہیں، پین کلرز ہیں، اینٹی بایوٹکس ہیں، اور یہ ساری کی ساری میڈیسنز جو ہیں وہ ہم لوگ فری آف کاسٹ مریضوں کو مہیا کریں گے۔ سر، ڈاکٹر صاحب، دسو کہ اوتھے جیہڑے کوئی ٹیسٹاں دا وی بندوبست کیتا جا رہیا، جیہدے لوکاں دے فری ٹیسٹ ہون گے تاکہ جیہڑیاں اوہناں نوں بیماریاں نیں اوہناں دا پتہ چل سکے؟ آپ نے بجا طور پہ مجھے یاد دلایا کہ ہم نے جو ہے فری الٹراساؤنڈ اور فری ای سی جی کی فیسلٹی بھی مہیا کی ہے، اور اس حوالے سے ڈاکٹر عدیل ریاض بلوچ جو ہیں وہ اپنی خدمات جو ہیں وہ سر انجام دیں گے۔ اور یہ نہ صرف کیمپ میں یہ سہولت میسر ہوگی، بلکہ ڈاکٹر صاحبان جن کو ریکمینڈ کریں گے، ان کو بعد میں بھی بلوچ ہاسپٹل لالیاں میں فری الٹراساؤنڈ اور ای سی جی کی سہولت میسر ہوگی۔ جی، میرے نال کیمپ دے آرگنائزر ڈاکٹر محمد اسلم صاحب موجود سن۔ اوہناں دا کہنا ہے کہ کیمپ دے وچ اسی ٹیسٹ وی جیہڑے نیں اوہ فری کراں گے تے اوہ وی فری ہون گے۔ تے جیہڑے اوتھے ڈاکٹر آ رہے نیں، اگر اوہناں نوں خواتین نوں اگر ایہہ چیزاں ریکمینڈ کیتیاں تے اوہ بلوچ ہسپتال، ریاض بلوچ ہسپتال جیہڑا اوتھے ڈاکٹر ریاض صاحب ہون گے، اوہناں توں آ کے فری چیک وی کرا سکدے نیں۔ تے ایہہ بہت وڈا جیہڑا ہے نا میڈیکل کیمپ جیہڑا ہونے جا رہیا ہے، تے تمام لوکاں نوں چاہیدا ہے کہ اوتھے اس کیمپ وچ آ کے اپنے جیہڑے نیں مرضاں اوہناں نوں چیک کرا کے تے فری جیہڑیاں دوائیاں نیں اوہ حاصل کر سکن۔ میں امید کردا کہ ایہہ ساڈی ویڈیو جیہڑی لوک سارے ساڈے علاقے ویکھن گے، ایہناں نوں اگے وی شیئر کرن گے، تے تاکہ جی اپنے ایریے دے لوک جیہڑے نیں اوہ زیادہ توں زیادہ اس میڈیکل توں فائدہ اٹھا سکن۔ تے میں دسدا جاواں، ایہہ 5 اکتوبر نوں صبح 10 وجے توں لے کے 3 وجے تک موضع یارے کی دے وچ، سکول دے وچ ہوئے گا۔ تے سارے دوستاں نوں چاہیدا کہ اوہ اپنے جنے وی لوک نیں، اپنیاں بیماریاں توں متاثر نیں، اس کیمپ دے وچ پہنچن تے اپنا علاج کرا سکن۔ تے کیمرہ مین حافظ عبدالقیوم دے نال ریاض طلعت، لالیاں۔